گھور مدنی جے متھا مونجو بابا یما گھور مدنی جے متھا مونجو بابا یما مونجا بھاور ائی بچا ائی فدا ماں بیٹھیاں گھور مدنی جے متھا مونجو بابا یما سارا مولود گڈیا پٹھ تے اک بھی نہ چھڈیا سارا مولود گڈیا پٹھ تے اک بھی نہ چھڈیا مرکہ کیڑی اکھے دسی صدقے شاعر رب کیا گھور مدنی دے متھا مونجو بابا یما گھور مدنی دے متھا مونجو بابا یما مونجا بھاور ائی بچا ائی فدا ماں بیٹھیاں گھور مدنی دے متھا مونجو بابا یما کلم جہیں جہیں بے پڑھو چاہ میں چوٹ چڑھو کلم جہیں جہیں بے پڑھو چاہ میں چوٹ چڑھو مونجا مولانا مٹھا گھور ہجرت تا رکھاں گھور مدنی دے متھا مونجو بابا یما گھور مدنی دے متھا مونجو بابا یما مونجا بھاور ائی بچا ائی فدا ماں بیٹھیاں گھور مدنی دے متھا مونجو بابا یما قوم چا ذاتیوں گنیا بس سچا جے کے ونیا قوم چا ذاتیوں گنیا بس سچا جے کے ونیا عربی ائی اجمی گدے عاشقن میں تو لکھاں گھور مدنی دے متھا مونجو بابا یما گھور مدنی دے متھا مونجو بابا یما مونجا بھاور ائی بچا ائی فدا ماں بیٹھیاں گھور مدنی دے متھا مونجو بابا یما مونجو محبوب مٹھو خاص ائی خوب مٹھو مونجو محبوب مٹھو خاص ائی خوب مٹھو اہڑو بیو کہیں بھی ڈٹھو مان تھو کہیں کھا بدھاں گھور مدنی دے متھا مونجو بابا یما گھور مدنی دے متھا مونجو بابا یما مونجا بھاور ائی بچا ائی فدا ماں بیٹھیاں گھور مدنی دے متھا مونجو بابا یما دار سب دار کرے پان سا یار گڈے دار سب دار کرے پان سا یار گڈے دوست تا صدقے کیاں چھو پچھاں کہیں کھا پچھاں گھور مدنی دے متھا مونجو بابا یما گھور مدنی دے متھا مونجو بابا یما مونجا بھاور ائی بچا ائی فدا ماں بیٹھیاں گھور مدنی دے متھا مونجو بابا
سجو کوٹ سجو ترویم روٹ سجو گھر سجو کوٹ سجو ترویم روٹ سجو روز اتحر ترفیق ماں ٹھران ویٹھو ٹھران گھور مدنی جے متان مونج بابا یمان گھور مدنی جے متان مونج بابا یمان مونج باور این بچا این فدا ماں بیٹھیاں گھور مدنی جے متان مونج بابا یمان انہیں ویڈیو کے ایڈٹ کہوا ہے ارشاد احمد چاچڑا جیکر انہاں کے ودیق ناتیوں یا بیان خپن دا تا اساں جی پیج ارشاد احمد کے ضرور لائک ہیں فالو کیو ودیق فل بیانن دے لائے اساں جی یوٹیوب چینل ارشاد احمد چاچڑ کے ضرور سبسکرائب کیو ہن ویڈیو سا تعاون کیو ہے حافظ عبد الخالق چاچڑ ودیق رابطے جلائے اساں جو واٹس اپ نمبر 0305 87 99 050